الحمد لله رب العالمين والعاقبة للمتقين الصلاة والسلام على قائد الغر المحجلين وآله الطيبين الطاهرين وأصحابه أجمعين أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن يا أيتها النفس المطمئنة ارجعي إلى ربك راضية مرضية فادخلي في عبادي وادخلي جنتي. قال الله تبارك وتعالى في شان حبيبه مخبرا وآمرا إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما. بلند آواز نال پڑھی صلاۃ والسلام علیک یا سیدی یا رسول اللہ وعلى آلك واصحابك يا سيدي يا حبيب الله. الصلاة والسلام عليك يا سيدي يا شفيع المذنبين وعلى آلك واصحابك يا سيدي يا رحمة للعالمين. اللہ رب العزت دی حمد و ثنا تو بعد درود و سلام بارگاہی سید الانبیاء محبوب کبریا شافع روز جزا نبی اکرم شفیع معظم تاجدار بطحا سرور کائنات فخر موجودات باعث تخلیق کائنات صدر بزم کائنات مصدر کائنات وجہ کائنات جناب احمد مجتبہ محمد مصطفیٰ صلی اللہ تعالی علیہ وآلہ وبارک وسلم. بعد واجب الاحترام موضوع محترم علماء کرام نعت خانہ نشیر لسام بانیان محفل نقیب محفل معززین علاقہ مہمانان کرامی ذی احتشام حاضرینوں سامعین کرام اجداء پاکیزہ اجتماع بسلسلہ سالانہ شہادت امام عالی مقام کانفرنس جس دا انعقاد تمام صاحب برادران جنہوں نے بڑے دوست کو احتشام نال ہر سال دی طرح اس محفل مبارکہ دا اہتمام فرمایا، خصوصاً جنابی چودھری محمد زبیر صاحب چودھری سلطان محمود صاحب جنابی چودھری فلک شیر صاحب جنہوں نے اپنے بزرگوار جنابی چودھری ماسٹر محمد افضل صاحب اور دیگر مرحومین دے اصال ثواب دے واسطے اس محفل مبارکہ دے انعقاد فرمایا. دعا ہے کہ رب تعالیٰ ان حراتاں دا صدقہ جڑیاں امام عالی مقام نے کربلا دے میدان چ گزاریاں اللہ میری اور آپ احباب دی آج دی رات قبول فرما کے ساڑھے سارے واسطے نظریہ نجات بنائی. فاضل محتشم زینت العلماء خطیب ملت اسلامیہ حضرت علامہ مولانا عبدالغفار رضوی صاحب، فاضل محتشم حضرت علامہ مولانا محمد شکیل احمد رضا صاحب اور دیگر علماء کرام بھی تشریف فرمانے میں فردن نام تو واقف نہیں ہیں.
اور نقیب ملت اسلامیہ اور فاضل محتشم حضرت علامہ مولانا قاری محمد عارف قادری صاحب آگے تشریف فرما. دعا گوہاں کہ رب تعالیٰ نبی کریم علیہ السلام دا صدقہ ساری حاضری قبول فرمائے. اور چودھری محمد اقبال صاحب، جناب حاجی محمد اسلم صاحب، جناب چودھری محمد الیاس صاحب اور تمام صاحب برادری اللہ تبارک و تعالیٰ سرکار دو عالم صلی اللہ علیہ وسلم دے نواسہ دی شہادت دا صدقہ انہ دی حاضری نو قبول فرمائے. اما حلیمہ دی ویڑے دا صدقہ اللہ اس ویڑے تے بنیرے تے ڈیرے نو صدا شاہ آباد رکھے. تسی بھی قرب و جوار تو تشریف لکے آئے ہو. رب تعالیٰ ہر قدم تے نیکیں دے ذخیرے عطا فرمائے. قرآن مجید فرقان حمید دی آیات بینات تلاوت کرنے دا شرف حاصل کیتا. رب تعالیٰ نے ارشاد فرمایا یا ایتھا النفس المطمئنہ، فرمایا اے اطمینان والی جان، اے سکون والی جان، ارجعی الی ربک راضیۃ مرضیہ، لوٹ آ اپنے پروردگار وال اس حالت کہ تو او دے تے راضی ہے، او تیرے تے راضی ہے. فادخلی فی عبادی، پس میرے بندیاں چ داخلہ کر. وادخلی جنتی، اور میری جنت چ داخل ہو جا. اس آیت مبارکہ چ رب تعالیٰ نے نفس مطمئنہ نو مخاطب فرمایا. قرآن مجید چ اللہ کریم نے انسان دے نفس دیاں 3 قسماں ارشاد فرمائیاں. ایک سی کہ نفس امارہ جڑا انسان کو گناہ کراندا ہے. ایک کہ نفس لوامہ جنہوں ضمیر بھی کیا جاندا ہے کہ انسان جدو گناہ کر لوے تو وہ انسان ٹھوکر لگا کے دس دے کہ توبہ بھی کر. اور ایک نفس مطمئنہ جڑا اللہ دے ولیاں دا اور پاکاں لوگاں دا نفس ہے، یعنی کہ جڑا گناہ ہون ہی نہیں دیندا. اس آیت مبارکہ چ رب تعالیٰ نے نفس مطمئنہ نو مخاطب فرمایا. ارشاد فرمایا اے نفس مطمئنہ. مفسرین نے لفظ اطمینان دی تفسیر کر دیا. حضرت علامہ اسماعیل حقی رحمت اللہ علیہ فرمان دیں کہ انسان نو دکھ، مصیبت، پریشانی، علم دے بعد جڑی پہلی خوشی ملے انہوں اطمینان کے اندر. اللہ نے ارشاد فرمایا فَإِنَّ مَعَ الْعُسْرِ يُسْرًا إِنَّ مَعَ الْعُسْرِ يُسْرًا. فرمایا ہر تنگی دے بعد آسانی ہے، پھر ہر تنگی دے بعد آسانی ہے. اللہ نے ایک یسر نو 2 عسر دے درمیان رکھیا. ادھر بھی یسر وچ کی یسر، یعنی 2 تنگیاں دے درمیان اللہ نے ایک آسانی رکھی، 2 دکھاں دے درمیان ایک سکھ رکھے. اس واسطے انسان دی زندگی چو دکھ زیادہ نہیں، خوشیاں تھوڑی آنے. میاں صاحب رحمت اللہ علیہ فرماتے نے دکھ صدا سکھ قد قدائیں. آدم علیہ السلام نو بناون واسطے جڑی مٹی گوئی گئی او دے اتے جڑی بارش کی تھی گئی او دکھاں دی بارش سی. تو انسان دی زندگی چو دکھ زیادہ نہیں، پر جڑی خوشی دکھاں تو بعد ملے انہوں اطمینان کر دینا. علامہ قاضی ثناء اللہ پانی پتی مجددی رحمت اللہ علیہ تفسیر مظہری دے اندر لفظ اطمینان دی تفسیر کر دیا. فرما دیں کہ انسان دی اکھ دے سامنے او دی ساری کائنات اجڑ جاوے، اس غم دی کیفیت دے اندر انسان نو اللہ دے ذکر چو سکون ملے. جی میں مچھلی نو پانی چو سکون مل دے تے انہوں اطمینان کیا جا دے. فرمائے الا بذکر اللہ تطمئن القلوب. دلان دا اطمینان ہے ہی اللہ دے ذکر. گرامی قدر حضرات، آئیے آیت لے کے درہ امام حسین دی بارگاہ کربلا دے میدان چ چلیے. تو کہ سید العالمین نے ارشاد فرمایا کہ قرآن اہل بیت دے نالے تے اہل بیت قرآن دے نالے. یعنی کہ یہ تینوں قرآن دی سمجھ ناوے کہ نبی دی آل کو پوچھ اے تینوں قرآن سمجھا من گے. اور جے تینوں آل دی سمجھ ناوے پھر قرآن پڑھ، قرآن تینوں آل دی سمجھ دے گا. اللہ نے فرمایا فَاسْأَلُوا أَهْلَ الذِّكْرِ إِن كُنتُمْ لَا تَعْلَمُونَ. اللہ فرماتا جے کسی چیز دا علم نہ ہوئے تے اہل ذکر کو پوچھو. اللہ نے یہ نہیں فرمایا اہل علم کو پوچھو، فرمایا اہل ذکر کو پوچھو. کہ مولا علی شیر خدا فرماتے ہیں نحن اہل ذکر، فرماتے ہیں اسی اہل بیت رسول ہی اہل ذکر آن. تو پتہ چلے اگر کسی چیز دی خبر نہ ہوئے، علم نہ ہوئے تے نبی دی آل کو پوچھیا جاوے گا. میں تے تساں کسی حافظ کو، کسی عالم کو، کسی قاری کو قرآن پڑھیا، پر حسین نے تو اس امی کو قرآن پڑھیا جڑی امی نے محمد تو قرآن پڑھیا ہے. تو حسین تو بعد کے قرآن دی تفسیر کون کر سکتا ہے؟
آئیے ذرا اے آیت لے کے تے کربلا دے ٹبے تے حسین علی مقام دی بارگاہ چ چلیے تے عرض کیتی حضور ذرا اد سونا نفس مطمئنہ کنوں کہندے نے پڑھیے قرآن بھائی علامہ عبدالغفار سے رضوی صاحب اے میرے نال چکے جیل دے ساتھی نے کوئی بچپن دا ساتھی ہوندہ کوئی سکول دا اے میرے جیل دے ساتھی نے تو انہاں نال میرا پیار بڑا ہی انہاں آکھیا سی صاحب تساں آونا ہے تو میں آ گیا سائی صاحب گھر بھی تشریف لے کے گئے سارے برادران اللہ تبارک و تعالی انہاں دا ذوق ہمیشہ اس طرح سلامت رکھے علامہ صاحب قبلہ بھی تشریف فرما اندی کر علماء کرام بھی تشریف فرما میں بیشتر مرتبہ تواڈی زیارت لی مندر والا آ چکی ہے میں نے پتا تسی بڑے عشق والے بندے ہو تے پورے سال بعد ہی آیا میں میرا خیال ہے محرم شریف چی آیا سا پچھلی مرتبہ بھی شاید تے ربیع الاول شریف چاہے سر ٹھیک ہے کوئی 10 مہینے ہو ہی گئے تقریباً پھر بھی تے تو سبحان اللہ بھی کوئی سال پورا جوڑ کے رکھی ہوگی وہ ساری میں نو دے دو میں نال لے جاواں ایک کوشش ہور کرو بلا آ جڑا بیلی ہاتھ نہیں نہ چوکدا نال دا بیلی چوکے انہوں جگا کے بولو سبحان اللہ میں دعا کرنا علماء آمین فرمان میری دعا قبول ہو جائے یا اللہ جڑا اپنا تے نال دے دا ہاتھ چوکے اچھا جو سبحان اللہ بولے اس سال اپنی امی نال حج کر کے آوے ہون جڑا اس تو اچھا بولے سنے سٹیج والیاں اور رمضان شریف اچھا اپنے ابو نال عمرہ کر کے آوے ہون جڑا اس تو اچھا بولے آج رات سوئیں تے خواب اچھ کملی والا آپ ہی آ جاوے تے تیرا کی جاندہ جڑا اس تو اچھا بولے انہا جی جاگ دیا محفل چو سونے دا دیدار کرا دے ماشاءاللہ ہون کام میں تھے کی رکھیا جی بھائی لنگر تے ہوئے گا یقیناً مگر سیانے کہندے نے جیدہ کھائیے او دا گائیے تے یقین کرو اسی تے کھاندی مصطفیٰ دا صدقہ جدی امی نے دس کے بھیجا تو پلے ہی مصطفیٰ دے لنگر تے سننی وہاں دا پتر بولے سبحان اللہ بس اینی سبحان اللہ کہہ جاؤ کہ فرشتے جھک جھک پورا سال ایک دوسرے نو کہن آؤ نگری ہے جتھے مصطفیٰ دے دوترے دا ذکر ہوندہ سننی سبحان اللہ کہہ کے جان دینے اللہ نے رجا فرمائی آیتہ النفس المطمئنہ ترجی ارجی الى ربک راضیتا مرضیہ فادخلی فی عبادی وادخلی جنتی لائٹ پوری کروائے جا کے لائٹ بہت ہوئی توجہ ہے جی میرے بل یہ بار بار ہونا ہے جب تک لائٹ پوری نہ ہوئی جی اس واسطے میں رک گیا ذرا کہ وہ اپنا معاملات ٹھیک کر لیں لائٹ والے تو پھر دوبارہ شروع کر لیں دروشی پڑھ لو جو نہیں دے الصلاۃ والسلام علیکہ یا سیدی یا رسول اللہ علیہ وسلم کے یا سیدی گزارا ہو جائے اللہ نے رجا فرمائی ایتہ النفس المطمئنہ ترجعی الى ربک راضیتا مرضیہ اللہ نے فرمایا اے اطمینان والی جان حضرت علامہ قاضی ثناء اللہ پانی پتی مجددی فرما دینے انسان دی اکھ دے سامنے ہو دی کائنات جڑ جائے اس حالت دے اندر انسان اللہ دے ذکر جو سکون ملے انہوں اطمینان کیا جاندہ ہے نوجوانو امام حسین دا قافلہ مدینہ تو مکے بل جا رہا حسین اللہ دا ذکر کری جا رہا قافلہ مکے پہنچیا حسین اللہ دا ذکر کری جا رہا قافلہ مکے تو کربلا بل جا رہا حسین اللہ دا ذکر کری جا رہا کربلا چڑیرے لگ گئے حسین اللہ دا ذکر کری جا رہا 7 محرم نو پانی بند کر دیتا گیا حسین اللہ دا ذکر کری جا رہا 10 محرم دی خونی صبح تلوئے ہو گئی حسین اللہ دا ذکر کری جا رہا او دے ابا دے بادو کٹے گئے حسین اللہ دا ذکر کری جا رہا او دے قاسم دیاں پسلیاں ٹوٹ گئیاں حسین اللہ دا ذکر کری جا رہا او دے اکبر دی جوانی
لٹی گئی حسین اللہ دا ذکر کری جا رہا او دے عسکر دے حلقے تیر لگے حسین اللہ دا ذکر کری جا رہا او دی نکی جی سکینہ پہ روندی ہے حسین اللہ دا ذکر کری جا رہا پتہ نہیں کربلا دے میدان حسین اللہ دے ذکر جکینہ کو سکون پہ مل دے کہ سرنے دے دی نوک تے چڑھے آئے او اللہ دا ذکر کری جا رہے کری جا رہے انہوں ہی تے اطمینان کر دیں جے کوئی ناراض نہ ہوئے تے میں ترجمہ کر دیں یا ایتھا النفس المطمئنہ اے حسین بھائی حسین نال ود کے پھر نفس مطمئنہ کون ہے ساری کائنات آنکھ دے سامنے لٹی گئی ڈولے آئی نہیں 71 لاشاں دا ڈھیر ایک بھی بیگانی نہیں سارے ہی اپنے سامنے پتران دیا لاشاں سجے پاسے ویران دیا لاشاں کھبے پاسے بتیجے تے بھانجیاں دیا تے پچھے غلامہ دیا لاشاں اللہ نہ کرے گھر چک میت ہوئے تے رات نیند نہیں ہوندی او دے ویڑے 71 لاشاں دا ڈھیر تے گھبرائے نہیں بس لاشاں دے ڈھیر چک لوکے تے آسمان وال ویکھ کے پہ پوچھ دینے راضی ہیں نہیں سمجھے تے آسان کرا پوچھ رہے نے راضی ہیں کہ ہور دے ماں تو آواز ہے تو راضی ہیں عرض کی دی عالم قاسم دے کے بھی راضی ہوں میں اکبر دے کے بھی راضی ہوں میں عباس دے کے بھی راضی ہوں میں تی اصغر دے کے بھی راضی ہوں عرض کی دی اللہ دستوں راضی ہیں آواز ہے ارجعی الى ربک راضیتا مرضیہ فرمایا مجھے بھی میرے رضا ماں پوچھن والے تو تے میرے نات مر چلے ہیں میں تیرے تے راضی ہوں پر جڑا قیامت تک تیرے نات مر جائے میں اوتے تے بھی راضی دیکھو کربلا اندر کڈا کھیڑ حسین نے کھیڑے آئے لوگ جانا دی بندی حسین لا کے دین نانے دا وکدہ ہی لے لے آئے اکھیا جڑی قیمت اج نانے دا دین بچے گا وہ قیمت دے کے بچاواں گا اکھیا ارجعی الہ ربک راضیتا مرضیہ گرامی قدر حضرات اتو آباد ہوں دیئے تو ساڑھے نا تو مر چلے راضیاں پر جڑا قیامت تک تیرے نا دا نارا مار کے مر جائے اسی او دیتے بھی راضی ایسی انہیں خدا دی رضا خرید لے زندہ میرا دل کردہ آ جڑی میں بحث کی تھی دا ترجمہ میں حضرت پیر باہو کل کروا کے دے وہاں عارفان سلطان عمدت الکاملین قطب المکملین قدوۃ السالکین حضرت سخی فناف اللہ بقافی ہو حضرت سخی سلطان باہو رحمت اللہ علیہ ادھا بڑا ہی مٹھا جا ترجمہ فرمایا کب وہ سبحان اللہ تے چلیے تھوڑا ہو رچا بولو سبحان اللہ عارفان سلطان نے فرمایا عاشق ہوئے عشق کمائے عاشق ہوئے عشق کمائے دل رکھی باغ پہاڑا کہ ہزار علام میں کر جانی باغ بہارا ہوں منصور جائے چک سولی چاڑے جڑے باقی پہ کل اسرارا ہوں سر سجدے نہ چکیے باہو پاویں کافر کین ہزار
تے دل رکھی وانگ پہاڑا ہوں. تھوڑا حولا بولو، بار آواز نہیں جانی چاہیے. ہاتھ نہ چکے مت کدھر کوئی شہید نہ ہو جائے. تھوڑا زور لگا کے بولو، منو پتہ لگے جوندے جاگ دے سنیا چ بیٹھا. عاشق ہوویں عشق کماویں تے دل رکھی وانگ پہاڑا. بھئی دل رکھی وانگ پہاڑا. ایتھے پتر کوہانے پیندے نے، ایتھے سر نیدے دیاں نوکاں تے چڑھ دے. میں ایک دن اپنے بابا جی تاجدار چورا شریف دی بارگاہ وچ گیا جی، تے میں کوئی اپنی پریشانی کو معاملہ عرض کیتا تے آپ میں فرما دینے پتر تسبیح وچ 100 دانے ہوندن. عرض کیتی جی، فرما دینے تسبیح چ ایک امام ہوندا ہے. 100 دانے ایک امام ہوندا ہے. بھئی تسبیح دا بھی امام ہوندا ہے، مسجد دا بھی امام ہوندا ہے. لغت دے اندر صدر کا امام ہوگا. انسان دے سینے نو بھی امام کیا جاندا کیونکہ یہ بھی انسان دے اگے اگے چلدا ہے. لغت دے اندر کلاس وچ جڑا سامنے بیٹھ کے استاد دے سبق پڑھے اس بچے نو بھی امام کیا جاندا ہے. مستری دیوار نو سیدھا کرن واسطے جڑی دھاگے دی ڈوری بندے نے جنوں پنجابی چ سال کہندے نے، لغت چ اونوں بھی امام کیا جاندا ہے. انسان اپنی زمین دے خطے نو تقسیم کرنے واسطے جڑا خط لگاندا ہے جنوں پنجابی چ بننا کہندے نے، لغت چ اونوں بھی امام کیا جاندا ہے. تسبیح دا بھی امام ہوندا ہے. میرے بابا جی فرماون لگے کہ پتر تسبیح چ 100 دانے تے ایک امام ہوندا ہے. پر فرق یہ کہ تسبیح دے ہر دانے چ دھاگا ایک بار گزردا ہے، پر او جڑا امام ہوندا نا او دے چ دھاگا. فرما دے نے جنہیں دنیا دا امام بننا ہوئے نا، انہیں مصیبتاں دا دھاگا بھی 2 باری گزارنا پہندا ہے. تے جے انہی اوقات تے جرت نہ ہوئے پھر امام بنن تے دعوے نہیں کری دے. پھر چپ کر کے دانا تے مقتدی بن جانا چاہیے، پھر امام بنن تے دعوے نہیں کری دے. پتہ چلیا جنہیں امام بننا ہوئے نا انہوں تھوڑا مشکل سانی پیندی ہے زیادہ. جے آنکھوں تے میں اے تے قرآن پڑھا جڑا میں جملہ عرض کیتا بھائی پڑھ میں دینا سی، تسی نہیں بولے پھر کدے صحیح. مشورہ کر لو ایک دوسرے نہ، نہیں سبحان اللہ باندھی تے پھر کدے پڑھ لوا گے. اچھا بولو سبحان اللہ. اللہ نے ارشاد فرمایا فَإِذِ ابْتَلَىٰ إِبْرَاهِيمَ رَبُّهُ بِكَلِمَاتٍ فَأَتَمَّهُنَّ قَالَ إِنِّي جَاعِلُكَ لِلنَّاسِ إِمَامًا. اللہ نے جدو حضرت ابراہیم خلیل اللہ نے ابتلا مبتلا کی تنا پریشانی وچ تے او پاس ہوئے. اللہ فرما انی جاعلک للناس اماما. فرما ہن میں تینوں لوگاں دا امام بناواں گا. پر کدوں جدو پاس ہو گئے میری ملت نوجوانوں اے لنگر تقسیم ہوئے نا تے تانوں پتہ بچہ لنگر لوے نا تے او کہندا جی میری بہن دا حصہ بھی دیا جے، تے بہن لوے تے او کہندی ہے میرے ویر دا حصہ بھی دیا جے. آسان کر کے بلا تشبیہ کہہ رہے ہیں جب اللہ نے فرمانا انی جاعلک للناس اماما، اے ابراہیم ہن میں تینوں لوگاں دا امام بناواں گا. تے ابراہیم نو پتراں دی بھی یاد آ گئی تے آکھیا قال ومن ذریتی، عرض کیتی میری ذریت بھی امام ہوے گی کہ نہیں. اللہ نے فرمایا قال لا ینال عہد الظالمین، فرمایا ساڈا وعدہ ظالمین تک نہیں پہنچدا. پتہ لگ گیا ابراہیم دی نسل وچوں تے ذریت چوں جڑا ظالم ہوے گا او تے امام نہیں، تے جڑا مظلوم ہوئے او امام ہے. پھر او امام ہے جڑا مظلوم ہوئے. تے کربلا چ حسین ذریت بھی ابراہیم دی ہے بھی مظلوم. پتہ لگ گیا حسین بھی امام ہے، حسین بھی امام ہے. او جڑے لکھ دے حضرت حسین امام نہیں نہ لکھ دے، انہاں دے دل چ ذریت ابراہیم تے نسل محمدی دا ویر ہے، اس واسطے امام نہیں مان دے. پر اللہ فرماتا ہے، اللہ فرماتا ہے جدو انہوں نے قیامت دا دن یوم ندعو کل اناس بامامہم، اللہ فرماتا ہے سارے نو کہنا اپنے اپنے امام نہ لاؤ. تے جنہ دا تے امام ہوئے گا یزید، انہاں تے جانا یزید نال. او کڈا خوش بخت ہو جدا امام ہی حسین ہوئے گا. او کڈا خوش بخت جدا امام ہی حسین ہوئے. آسان کر کے عرض کراں، آسان فیصل آباد ایک بہت بڑے تاریخ خطیب گزرے حضرت علامہ پیر سید افتخار الحسن شاہ زیدی رحمت اللہ علیہ.
آپ فرما دے میں کہ دن ٹرین چ سفر کر رہا تے ٹکٹ لینا بھول گیا ٹرین چلی نہ تے آپ فرما دے میں پریشان ہو گیا کہ ٹکٹ چیک کرنے واسطے آ رہے ہیں یا تے اے میرے کول ٹکٹ نہ ہوئی تے اتار دے گا یا میں نو گرفتار کرا دے گا یا 11 گنا جرمانہ بھی لوے گا آپ فرما دے چیک کر جدو قریب آیا تے میں گھبراہٹ اس طرح کر کے ٹرین دے ڈبے چ جھاتی ماری تے او سامنے سیٹ تے ایک بڑا سونا جا بابا بیٹھا تے بابا کون تاجدار چورا شریف نال آپ دا خادم بیٹھا چکر آ کے کہندا مولوی جی ٹکٹ تے آپ فرما دے میں اونا نالا میں اونا نالا چکر جا کے بابا جی نو کہندا ٹکٹ آپ بندے 2 سن پر ٹکٹاں اپنے 3 چکر آئیاں وہ ٹکٹ چیک کر کے چلا گیا پیر افتخار الحسن شاہ زیدی فرما دے میں اٹھ کے بابا جی کل گیا تے میں عرض کی تھی حضور بندے تسی 2 تے ٹکٹاں 3 کیوں لئیاں ہس کے فرما دے میں نو پتا سی کو بغیر ٹکٹا بھی آئی جاندا ہے کو بغیر ٹکٹا بھی آئی جاندا دنیا جی آکھا میں اونا ڈالا اونا بچا لیا مدرہ والا دے رہنے والے ہوں کیسا منظر ہوئے گا جی میں سائی منزلی جی اسی کٹھے ہوئے ہیں ان جی کٹھے ہوں کہ اساں جنت وال جانا ہے فرشتیاں پوچھنا او گناہگاروں جنت وال کدھر آ رہے ہو اسی حسین وال اشارہ کر کے کہنا ہے ہٹ جاؤ اسی او نانا ساڑھا امام جو ہویا یوم ندو کل اناسم بے امامہم اور جیدہ امام حسین ہوئے اسا اشارہ کر کے کہنا اسی ہونا نالا انہوں جنت جاؤں تو کو روک سکتا ہو جیدہ امام حسین ہوئے تو آکھے میں ہونا نالا بھائی میں ہونا نالا تو امام بننا ایڈا سوکھا نہیں اتھے دھاگا 2 باری گزارنا پہندہ ہے اتھے پتر کو ہانے پہندے سر نیدیاں دیا نوکہ تے چڑھ دے ترجمہ کروا کے دیوان حضرت میاں محمد بخش رحمت اللہ علیہ کرو سنی ماں دا پتر بولے سبحان اللہ بے مرشد نال میں کدے بولے ہی نہیں مرشد والا بولے سبحان اللہ عارف کڑی رحمت اللہ علیہ فرما دینے اٹھ دلا چل ڈھونڈن چلی اٹھے دلا چل ڈھونڈن چلی یار گھری نہیں مل دے بن تکلیفوں لب دینا ہی جو محرم نے دل دے بھائی بن تکلیفوں لب دینا ہی جو محرم نے دل دے اتھے دھاگا 2 بار تے گزارنا پہندا ہے پھر امام بن دے اچھا میں عرض کر رہا ہوں او دے نفس مطمئنہ دا کی خیال ہے بھائی ایک پتر ذبح کرن لے کے گئی ابراہیم تو ذبح انہوں بھی نہیں کیتا انہوں گھر لے جائے تے جڑا ایک پتر لے کے جاوے تے ذبح کرے ہی نہ انہوں بھی گھر لے آوے او امام ہے تے جڑا سارا ہی کرا آوے بھئی جڑا سارے پتر ہی ذبح کرا آوے او امام نہیں ابراہیم نے 5 امتحان دیتے زندگی 5 من الخوف والجوع ونقص من الاموال والانفس والثمرات 5 پرچے دیتے پاس ہو گئے اللہ فرماتے انہوں ہون اسی امام پکھی والے بیٹھ جو بسم اللہ 120 سال ابراہیم نے 5 امتحان پاس کیتے تھے اللہ فرما انی جاعلک للناس اماما ان تے نسی لوگاں دا امام بناوا گیا پر جدو آئی نا کربلا دے میدان دیواری 7 محرم دی فجر ویلے 5 امتحان کٹھے حسین دی ذات دے آگے انہیں ٹویشن محمد تو پڑھی سے انہیں 10 محرم دی اثر نہیں ہون دیتی ساری حال کر کے وکھا دیتے ہیں جڑا 120 سال چا 5 امتحان پاس کرے او امام ہے تے جڑا 7 تو لے کے 10 تک سارے پاس کرے او امام نہیں او تے امام بھی ہے تے ابن امام بھی ہے آپ بھی امام تھے دا ابا علی بھی
امام اج اسی اس حسین دا ذکر کرنے واسطے اکٹھے ہوئے ہیں جڑا ساڈا امام ہے جدا ہے وہ تے بولو سبحان اللہ ان میرا دل کردا میں تھے کہ شعر پڑھ لواں میں پڑھن لگا خیر البشر کی آنکھ کا تارا حسین ہے اچھا جیڑا میرے نال رل کے پڑھنا چاہتا ہے ایک باری ہاتھ کھڑا کر کے بکھاوے بلا نہیں ہاتھ طرح کھڑے رکھو میں ویکھنا کنے کھڑا نہیں کیتا ٹھیک ہے نیچے کر لو ہوں میں ہو سکتا تسی میرے بعد علامہ صاحب نو غفار صاحب نو پوچھ لو آسی صاحب نے ہاتھ کیوں کھڑے کرائے جی یہ نیچے کروانے سن تو میرا دل کردا میں تو ذکر حسین کرنا میری تے سائیاں ڈیوٹی لائی ہے بھائی اللہ کرے میری نسل میری اولاداں دی لگی رہے ڈیوٹی قیامت تک تے اسی ذکر حسین کر دے رہی ہے سارے پر میرا دل کردا سفر بھی کر کے آئیو پیسے خرچ کر کے آئیو تے اپنی نیند قربان کر کے بستر قربان کر کے آئیو میرا دل کردا خالی تسی بھی نہ جاؤ ہے اسی رل کے کریے ذکر حسین او دی وجہ ہے نا او یاد جے مصر دی منڈی لگی سی تے رش بڑا سی تے مائی وڈیری جی منڈیاں نو پئی آکھے وے منڈیو ہٹو وے بچو وے راہ دیو وہ ایک منڈے آکھیا ماں کدھر کہنے لگی سنیا یوسف پہ ویکھدا ہے آکھیا ویکھدا پر تو کدھر کہنے لگی ماں بھی خریدن آئی ہاں انہیں آکھیا اماں ایتھے شاہ مصر دا کل خزانہ تے تل گئی دولت ساری مولانا غلام رسول عالم پوری فرماتے شاہ مصر دا کل خزانہ تے تل گئی دولت ساری اجے بھی پلہ یوسف والا دے صدا پہ آئے پاری انہیں آکھا ایک پلڑے میں ترکڑی تے ترازو دے اندر پورا عزیز مصر دا خزانہ رکھیا گئے تے ایک ترازو دے پلڑے حضرت یوسف علیہ نبی علیہ السلام بیٹھے تے خزانہ مک گیا تو یوسف والا پلہ اجے بھی بھاری ہے بھائی نبی نہ کون تل سکدا سے تے آکھیا مائی ایتھے تے خزانہ تو یوسف نہیں پیا تلدا تے تو کیا دے تو خریدے گی تیرے کل ہے کی تے مائی کہنے لگی پتر میں گھر بیٹھی تے اعلان سن کے آئیاں یوسف انہوں ملنا ہے جڑا ساری دولت لے کے آوے گا تے کہندی میں ساری لے آئیاں منڈا پوچھدا ماں تیری ساری دولت ہے کنی تے کہنے لگی میں 12 سیر سوتر دیاں اٹیاں کت کے رکھیاں میں ساریاں لے آئیاں انہیں آکھیا ماں یوسف کو اٹیاں تے ویکھ دے تے مائی رو پئی تے کہنے لگی یوسف تے اٹیاں تے نہیں ویکھدا پر میرا خیال ہے کہ جدو قیامت نو یوسف دے خریداراں دی لسٹ بنے گی نا تے جتھے خزانے والیاں دا نہ آوے گا وچ اٹیاں والیاں دا بھی تے نہ آوے گا تے میرا دل کردا رل کے ذکر حسین کریے جتھے قیامت نو انہاں قطراں دا ذکر ہونا جڑے حسین تو شہید ہو گئے او یار وچ ساڈا اٹیاں والیاں دا نام تے آوے گا ہن ہاتھ کھڑا کرو بھائی جنے میرے نال رل کے پڑھنا بلا بسم اللہ ہون ہاتھ نیچے کر لو میں پڑھاں گا خیر البشر کی آنکھ کا تارا جدو کم من تارا جڑا واقعی حسینی ماں دا پتر ہے نا وہ ہاتھ چکے اس طرح نعرہ مار کے آکھے حسین ہے خیر البشر کی آنکھ کا تارا پھر بولیا جے تارا پھر بولیا جے تارا تو سارے مل کے میرے نال پڑھیے خیر البشر کی آنکھ کا تارا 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 حسین ہے خیر البشر کی آنکھ کا تارا حسین ہے اے نہ سمجھا جے میں شعر پڑھیا سن نبی دی حدیث پاک کون دے والی مدینے دی گلی چ جا رہے نکے نکے بچے پہ کھیل دینے ایک بچے نو چکے میرے نبی نے سینے دے نال لایا او دا متھا جمع کے فرمایا صحابہ کبارے آجے اس ویلے تک میں جنت نہیں جانا جب تک کہ بچے دے دے ماں پیانو جنت نہ لے جاوا عرض کی تھی کملی والی آؤ بچے دا کمال کی ہے فرمائے کہ دن میں مدینہ دی گلی چ جا رہے آؤ میرے اگے کے بچہ جا رہے آؤ اے دے اگے میرا حسین جا رہے آؤ حسینوں نہیں پتا میرے پیچھے آ رہے آؤ انہوں نہیں پتا دے پیچھے میں آ رہے آؤ فرمایا میں دیکھے آؤ جتھے جتھے میرا حسین قدم رکھ کے چک دائے اے بچہ اتھے اتھے میرے حسین دے قدمہ دی مٹی چمدائی انہوں سینے لگا کہ امت نو دسنا چاہنا وائی کہ خیر البشر کی آنکھ کا تارا
حسین ہے ویکھ لے کملی والیا تیری امت بے وفا نہیں کھاندی بھی تیری آلد ہے گاندی بھی تیری آلد آئے مل کے پڑھیے خیر البشر کی آنکھ کا تارا حسین ہے زہرا کا دل آرام دلارا حسین ہے ہر دور میں حسین ضرورت ہے وقت کی ہر قوم کہہ رہی ہے ہمارا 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 حسین ہے ہر قوم کہہ رہی ہے ہمارا حسین ہے ہر قوم کہہ رہی سبحان اللہ واہ واہ سبحان اللہ بھئی ہمارا حسین ہے اسی اپنا حسین کیوں کسے ہور نو دئیے ہمارا حسین ہے وہ ایڈا سونا ہے کیوں نہ ہوئے ویسے اے ساڑھے پنجاب چکے رواج ہے بچہ پیدا ہوئے نا تے باپ دا دل کر دے نو دادا گڑتی دے وے یا چاچو گڑتی دے وے ہے نا تے ماں دا دل کر دے یا نانا گڑتی دے وے تے یا ماموں گڑتی دے تے چل دی کی دی تو انو پتہ ہی ہے سارے انو پتہ ہے پر جے چاچا پلیکھے نہ گڑتی دے ہی لوے بھائی پلیکھے نہ تے بچہ بڑا ہو کے شرارت کرے نا تے ماں بی بیاں چ بہ کے کہندی ہے او ترا چاچے تے گیا ہے نا تے جے گڑتی ماموں نے دیتی ہوئے تے بچہ شرارت بھی کرے نا تے ماں بڑی خوش ہو کے کہندی ہے ماشاءاللہ ماموں تے گیا ہے یعنی پنجاب دی ماں نو پتہ ہے بچہ گڑتی تے جاندہ ہے تے مدرہ والا والیو جنہیں گڑتی چو محمد دی زبان دے چوسے لے انہوں نے محمد تے نہیں سی جانا تے ہور کی دیتے جانا سے وہ جنہیں زبان مصطفیٰ دے چوسے لے پھر انہیں نانے تے جانا سی نا ہور آسان کر دے تائیوں تے مولا علی فرما دے سر دے والا تو لے کے ناف تک حسن دا وجود نبی ورگا سی تے ناف تو لے کے پیران دے ناخنہ تک حسین دا وجود نبی ورگا انج کہہ لو کہ حسن مصطفیٰ دے دو حصے کریے تے ایک دا نام حسن بندہ ہے ایک دا نام حسین بندہ ہے ایک دن میرے نبی نے کھجور کھا کے نا تے گٹھلی سٹی ایک بچہ بیٹھا انہیں دوڑ کے جا کے گٹھلی پکڑی منہ چ ڈالی تے چوس رہا ماما تربیت کیوں نہ بچیاں دی بڑی سونی کھیتی سی نا اوہی بچہ علامہ ابن حجر عسقلانی رحمت اللہ علیہ فرما دینے کہ ایک دن حضور تہجد دی نماز پڑھے تے بچہ بھی آکے نا پیچھے کھلو گیا تے بچے نے بھی آکے نا تے پیچھے یاد رکھے اولاد او نہیں کر دی جو ماں باپ کہن دینے اولاد او کر دی جو ماں باپ کر دینے تو اسی لکھ بار کا وہ بچہ نماز پڑھیا کر نہیں پڑھے گا پر جو تسی آپ شروع کر دیو بچہ پڑھے گا اس واسطے فرائض مسجد چ پڑھیا کرو نفل تے سنتاں کدے کدے گھر بھی پڑھیا کرو تاکہ بچے ویکھ کے نماز لو بچہ آکے نبی پاک دے قریب نہ پیچھے کھلو کے انہیں بھی نیت کر لی نبی پاک نے بچے دا بازو پکڑ کے برابر کیتا بچہ پھر پیچھے حضور نے پھر برابر کیتا بچہ پھر پیچھے حضور نے تیسری بار برابر کیتا بچہ پھر پیچھے نماز مکمل کر کے حضور فرما دینے بیٹا میں تنہوں برابر کھڑا کیتا سی ہوندہ کیوں نہیں سکتا اس
بچے نے جڑا جواب دیتا میری تے تہاڈی اج دی صاحب برادران دی پوری محفل دا نچوڑ جملہ ہے۔ بچہ رخ مصطفیٰ ول ویکھ کے کہنے لگا کملی والے میں تہاڈے برابر کیویں کھلواں؟ امی نے تو دسیا کہ شب معراج تہاڈے برابر رب دا کوئی نبی بھی کھڑا نہیں سی ہویا۔ چپ کر مہر علی ایتھے جا نہیں ہو بولن دی۔ یہ اوہی بچہ ہے جہدے بارے پھر میرے نبی نو ادا پسند آئی نا کہ نے کھجور دی گٹھلی چوسی تے حضور نے عرض کی تھی اللہم فقہہ فی الدین، عرض کی تھی یا اللہ اس بچے نو دین دا فہم تے دین دی سمجھ عطا فرماؤ۔ یہ بچہ اوہی بچہ جنہوں ترجمان القرآن کہہ دیں۔ عبداللہ بن مسعود فرماتے ہیں حبر الامہ، اس امت دا سب تو بڑا عالم۔ یہ اوہی بچہ جنہوں قرآن مجید دا پہلا مفسر ہے۔ یہ اوہی بچہ جنہوں بارے مولا علی فرماتے ہیں کہ جدو قرآن دی تفسیر کردہ ہے تو انج لگتا ہے جو باریک پردے پیچھے چھپ کے خدا دے راز پہ ویکھدا ہے۔ یہ اوہی بچہ جڑا میرے نبی دے چاچا حضرت عباس دا پتر عبداللہ بن عباس رضی اللہ تعالی عنہما ہے۔ مندرہ والا والیو او جڑا نبی دی کھجور دی گٹک چوس لوے او تے امت دا بڑا ہی عالم بنے تے جڑا چوسے محمد دی زبان بھئی جڑا چوسے نبی دی زبان اس حسین دی عظمت نو پھر کون بیان کرے؟ جڑا چوسے نبی دی زبان او دی صورت بھی نبی ورگی او دی سیرت بھی نبی ورگی۔ پتر کنوں نہیں پیارے ہوندے، سکھ پتران دی ڈاڈی ہوندی۔ آکھن لوگ سیانے اے میوہ نبیاں بھی مگیا کر کر عذر بہانے۔ کدے ابراہیم خلیل اللہ کہہ لے رب حبلی من الصالحین، کدے زکریہ علیہ السلام کہہ لے رب حبلی من لدنک ذریۃ طیبہ۔ اللہ کو لوگ پتر کیوں مانگدے نے؟ کیونکہ نسلہ پتران تو جاری ہو دیا نے۔ اللہ نے میرے نبی نو بھی پتر عطا کیتا۔ حضرت ماریا قبطیہ رضی اللہ تعالی عنہا دے بطن اطہری جو میرے نبی نے پتر دا نام رکھیا ابراہیم، اپنے دادے ابراہیم علیہ السلام دے نام تے جد الانبیاء دے نام تے۔ مندرہ والا دے رہن والے کنہ کو سونا ہوئے گا جڑا محمد دا پتر ہوئے گا۔ غور کرو کنہ کو سونا ہوئے گا جڑا محمد دا پتر ہوئے گا۔ حضرت یوسف کڈے سونے کہ اللہ نے حسن دے 10 حصے کر کے 9 کل یوسف نو عطا کی تھے۔ ایک حصہ حسن اللہ نے پوری کائنات تقسیم کی تھا، پر مفسرین فرماتے ہیں ایک حصہ جڑا اللہ نے پوری کائنات تقسیم کی تھا وہ دے بیچ بھی یوسف دا حصہ ہے، کیونکہ یوسف بھی کائنات دے بیچ ہے۔ اچھا 9 حصے دا مالک تے 10 وچ حصے دار، ایڈا سونا یوسف کہ ایک دن مائی وڈیری مصر دی گلی چ کھڑا کر لیا تے حضرت یوسف نو کہنے لگی تو ایڈا سونا ہے تو آپ بنے ہیں کہ تینوں کسے بنایا ہے؟ تے آپ فرماتے ہیں مائی تو تا یوسف ویکھے کدے بناؤن والا ویکھے تے لکھاں یوسف ہی پول جاویں۔ ایڈے سونے سن یوسف کے جڑی گلی چ گزر دے سن کئی دن اس گلی چ چانن رہتا سی، اتنے حسین سن۔ پر مفسرین تے علماء فرماندے حضرت یوسف نو حسن اپنی دادی حضرت سارہ کو ودیعت ہویا سی۔ کائنات دی جڑی سب تو خوبصورت عورت وہ اما حوا دے بعد جڑی کائنات دی سب تو خوبصورت عورت وہ حضرت بی بی سارہ، حضرت ابراہیم دی بی بی، حضرت اسحاق دی امی، حضرت یعقوب دی دادی، حضرت یوسف دی پڑدادی۔ حضرت یوسف دی شکل اپنی دادی حضرت سارہ نال ملدی سی۔ سچی دسیو جے سارہ دا پتر ایڈا سونا محمد دا پتر کنہ کو سونا ہوئے گا؟ یہ سارہ دا پتر ایڈا سونا ہے پھر محمد دا پتر کنہ کو سونا ہوئے گا؟ میرے نبی دا پتر ایڈا سونا کہ کملی والے فرماتے ہیں جے میرا پتر ابراہیم زندہ رہندا تے میرے بعد نبی بندا۔ ہاں پچھلی امتاں دے نبیاں دے پتر بھی نبی بنے۔ آدم نبی، پتر شیس نبی، زکریہ نبی، پتر یحییٰ نبی، داؤد نبی، پتر سلیمان نبی، ابراہیم نبی، 2 پتر اسحاق تے اسماعیل نبی، اسحاق نبی، پتر یعقوب نبی، یعقوب نبی، پتر یوسف نبی، موسیٰ نبی، چھوٹا بھائی ہارون نبی۔ پچھلی آمتان دے بھائی نبیاں دے بھائی تے پتر بھی نبی بنے۔ جے کملی والے دا پتر نبی نہ بندا انہاں یہودیاں سن مسلماناں نو میں نے مارنے سن، ساڈے نبیاں دے پتر تے نبی بنے، مسلماناں دے نبی دا پتر نبی نہیں بنے۔ اللہ نے کملی والے نے 3 پتر عطا کیتے پر بچپن چی واپس لے لے۔ آکھے کملی والیا ماں زاگ دے نینا والیا
اللہ فرمایا سونیا تیرے تے میں ختم نبوت دی مور لا کے بھیجے تیرے بعد کو کانا کوجا کولا تے ایک پاسے رہ گیا تیرا پتر بھی نبی بنے تیرے رب دی غیرت تو برداشت ہی نہیں ہونا کیونکہ ختم نبوت دی مور ہے تسی بولے نہیں سبحان اللہ میں تو انہوں جڑی گل سنانا چاہ رہا ہوں اے تسی اپنے دروازے تے بورڈ لے کے لگا دے بغیر اجازت اندر آنا منع ہے تو کسے دی جرت ہے تے جڑا اللہ نہ کرے کند ٹپ کے آوے او کی ہوندہ ہے نہیں میں نے آواز نہیں آئی چور تے جتھے رب نے وخاتم النبیین دا بورڈ لایا ہوئے جڑا اتھے ڈاکہ مارے ادھے نال وڈا ڈاکو پھر کہو یار کملی والے دے بات تے کملی والے دا پتر نبی نہیں بن سکتا تے ہووے بھی کانا ہووے بھی کالا کھوجا تیری ساں کرے محمد دیا ایک بتی والا ٹرک گزرے نا اتھو تے تواڈی ٹریفک پولیس ڈس کے دی او دا چلان کر دین دی ہے نا تے جتھے ایک بتی والا ٹرک نہیں چل سکتا ایک اکھ والا نبی کے بھی چل سکتا سی ایک پرانے بزرگ علماء تشریف فرمانے جاندے نے ساڑھے بہت بڑے کے مناظر گزرے امام المناظرین حضرت علامہ مولانا محمد عمر اچھروی رحمت اللہ اللہ اور اچھرے دے آپ دا مناظرہ ہو گیا جی ایک مرزائی نال تے آپ نے انہوں قرآن حدیث دے بڑے دلائل دیتے ہو مننے ہی نہ آپ پھر پنجابی بھی سن آپ نے فرمایا سن قرآن چ لکھیا کہ آ جڑا تیرا کانا نبی ہے نا جھوٹا اے تے کافر ہے وہ ساڑھے مسلمانہ دے علماء بھی حیران سنی بھی حیران تے سارے مرزائی بھی حیران نہ کہ قرآن چ کیتے لکھا کانا کافر ہے مرزائیاں دا مناظر کہنے لگا جے تسی قرآن چ ایک آیت بھی ثابت کر دینا کانا کافر ہے تے میں تواڈے نبی دا کلمہ پڑھ لوں گا آپ نے فرمایا تیاری کر آپ نے پورے اعتبار جدو تیار کر لیا ہن پرانے بزرگاں نوں پتہ ہے حضرت مولانا عمر اچھروی رحمت اللہ قرآن مجید بڑا لذت نہ بڑا سونا پڑھ دے سن آپ نے پھر اس ویلے ایک آیت پڑھی جی آنکھوں تے میں بھی انہاں دے انداز چ پڑھا تھوڑا ہو رولا بولو تو انہوں نظر نہ لگ جائے اونچا بولو موتیاں علی سرکار اونچا بولو سبحان اللہ آپ نے فرمایا اللہ فرماندہ وَكَانَ مِنَ الْكَافِرِينَ وہ جڑا عربی دا لفظ کانا سی نا آپ نے انہوں پنجابی دا کانا بنا لیا فرماندے نے اللہ فرماندے وَكَانَ مِنَ الْكَافِرِينَ فرمایا آپ ایک اللہ قرآن جو کہندہ کانا ہے ہی کافر تو کہیں تو مراد ہے ہووے اکھو کانا تے ہووے کھوجا تیری ساں کرے میرے نبی دیا تے آکھے میں نبی ہاں وہ جلیا محمد دے بات محمد دا پتر نبی نہیں بڑھ سکتا ہووے بھی سونا ہووے بھی محمد دا پتر ہووے بھی نبیاں والیاں صفتہ رکھن والا فرما جے زندہ رہندا تے نبی بندا جو میرے نبی فرما لو کانا بعد نبی جن لکانا عمر بن الخطاب او مدینے دے باہر ایک لوہار دی دکان تے میرے نبی اپنے پتر نو اس لوہار دے گھر پہ پال دے سکتا وہ لوہار جدو آگ چلاندہ نا بھٹی دے اندر تو دی دیواراں تے چھت بھی کالے ہو گئے روزانہ میرے نبی مدینے تو چلنا تے لوہار دے گھر جا کے نا کالیاں دیواراں کالے چھت دے نیچے بیٹھ کے نا تے پتر نو گودی چرا کے کدے متھا کدے رخسار کدے لب چمنے روزانہ میرے نبی لوہار دے گھر جا کے بچے نال پیار کرنا تے واپس مدینے آ جانا ایک دن حضور نے حضرت ابراہیم نو اپنے بائیں زانوں تے بٹھایا تے حضرت امام حسین نو دائیں زانوں تے بٹھایا خطیب بغدادی نے تاریخ بغداد مولانا عبد الرحمن ملا جامی رحمت اللہ علیہ نے شواہد النبوہ چ لکھیا ایک باری حضور پتر دا منہ چومتے نے ایک باری دوترے دا منہ چومتے نے اچانک دروازے چ جبریل کھڑے تے سید العالمین ویکھ کے فرمایا جبریل کدھر آئے ہو عرض کی تھی یا رسول اللہ اللہ فرماندہ سونے آپ پتر پیارا ہے کہ دوترا پیارا ہے سرکار دونوں بل ویکھ کے فرمایا دو میں میرے بیڑے دی رونق میرا خون میرے دل دا قرار تے اکھاں دی ٹھنڈک دو میں بڑے پیارے عرض کی تھی سونیا پھر اللہ فرماندہ جڑے تینوں پیارے ہو سانوں بھی پیارے انج نہ کریے کملی والے انہاں وچوں ایک پیارا تسی رکھ لو تے ایک سانوں واپس کر دیو انج اتھرواں دی کتار میرے نبی دیاں اکھیاں چ جویں تسبیح ٹٹ جاوے تے تسبیح دے دانے گر دے کہوں نے دے والی رو رے کیڑا دیواں
رو کے فرمایا جبریل میرا پتر ہی لے جاؤ، فرمایا میرا پتر ہی لے جاؤ، میرا گیا میں رواں گا، حسین گیا فاطمہ روئے گی، فرمایا میں آپ رو لواں گا، میرے کلوں فاطمہ روندی ویکھی نہیں جانی، میرے کلوں علی روندا ویکھیا نہیں جانا۔ 3 دن دے بعد میرے نبی دے پتر دا وصال ہو گیا، نبی کریم اپنے پتر دی لاش چک کے روندے رہے، کدے پتر دے لب چم دینے، کدے متھا چم دینے، کدے پتر دے رخسار چم دینے، اے لگیاں والے چپ نہیں کر دے، اے دیا لکھ دلاں سے ٹر گئے یار بچھوڑا پاکے، ان جائیے کیڑے پاسے، میرے آقا پتر نو دفن کر کے گھر آئے، اپنے پتر دی یاد پہ روندے نے، نوجوان امام حسین بچے پہ کھیل دینے، کملی والے نو پتر دی یاد آئی، اج کدے پتر یوں دا سینے نال لگدا، نبی کریم نے بازو پھیلا لے، فرمایا جا نانے دے سینے لگ جاؤ، تیرے تو میں پتر قربان کر چھڑے آئی، حسین آ کے نانے نو جفا مارے آؤ، عرض کی تھی نانا رونا، تو تے ایک قربان کیتا ہے، ویلایا لین دے میں سارے قربان کر دے وہاں۔ سونے بیکھی میں کربلا چا تیرے تو سارے قربان کر دے وہاں، پھر ویلایا پھر وہ بھیلا آیا کربلا دے میدان بارو باری سارے ٹر گئے، عباس ورگا 34 سال دا ویر ہوئے تھے، ایک بازو ایتھے ملے تھے، ایک بازو اوتھے ملے، حسین جڑا ویران دے بازو تے پتران دیاں بوٹیاں کربلا دے میدان چکٹھیاں پہ کر میری امام علی مقام رضی اللہ تعالیٰ عنہ نے اصغر دی لاش گودے چکی ہے تے پتر دے حلقے چ تیر پورا زور لگا کے میرے امام نے جدو حلقے چ تیر کھچیا نا، پتران دے منہ چمن والے سارے دے سونے پر کسے دے ایڈے سونے تے نہیں جڑے حسین دے سونے سے، میرے امام نے جدو تیر کھچیا تے حلق دے نال تیر دے نال ہی حلق دیا ساریاں رگاں بھی باہر آ گئی، سکینہ دا دوپٹہ اصغر دے چہرے تے دیکھ تے روندے خیمے چلے سکینہ دوڑ کے ویر نو چکیا تے کدے ادھر جاوے خیمے تے کدے ادھر جاوے، سیدہ زینب دیکھ کے فرما دیا سکینہ کی بھی کر لی تے کہنے لگی پھپھو امی پیاس نہ تینا راتاں ستا نہیں نا، پانی پی کے آیا تے چپ کر کے سو گیا، لوریاں پہ دینیاں کدھر اٹھ کے روے نا۔ امام علی مقام نے اصغر نو چکے سینے لا کے فرما دینے سکینہ ہی ہون کدی نہیں روے گا، متھا چم کے فرما دینے اصغر میں سویر کسے دی قبر نہیں بنا سکیا، سارے دیاں بوٹیاں ہو گئیاں، میں تیری جان دیا قبر نہ بنا جاؤں، کربلا دی تپتی رہتے نکے جے اصغر نو لٹا کے میرے امام نے چھوٹی جی قبر بنائی، ہن ایڈی تتی رہتے چیڈا سونا پتر رکھن دا جی نہ کرے، تے قبر والوے کے فرما دینے نہیں قبر ہے، میں تیرے اصغر رکھ کے نہیں چلیا، میں اپنا کلیجہ رکھ کے چلیا، میرے امام نے اصغر نو اٹھا کے نکی جی قبر چ رکھیا تے متھا چم کے فرما دینے ابو دیئے جانے قبر چ کلیاں ڈر کے روئیں نا، میں تیرا ابو حسین تیرے پیچھے پیچھے پہ آؤں نا، تپ دی ریت چہرے تے پا کے نکی جی قبر بنائی تے اٹھ کے نہ تے آپ نے اس طرح کر کے جھولی جھاڑ کے مدینے والا ویکھیا، الفاظ زین العابدین دیتے تخیل حسین دا، فرما دینے ان التیا ریح صبا یومن الى ارض الحرم بلغ سلامی روزتن فیہ النبی المحترم، فرما دینے ہوائے جو تیرا مدینہ چ گزر ہوئے تو میرے نانے نے میرا سلام تے حال سناویں تے آکھی سونے بے خلابادے پورے ہو گئے تو ایک قربان کیتا میں سارے قربان کر دیتے نے، میرے امام اصغر دی خبر بنا کے تے آئے خیمے دے نوجوانوں
18 سال کسے بوٹے نہ پانی دیتا ہوئے نا وہ بوٹا کٹن نو جی نہیں کردا تے جڑا پتر 18 سال پالیا ہوئے میرے امام جدو خیمے جائے رہا تھے آپ تیاری کر رہے تھے اچانک شہزادہ علی اکبر بھی خیمے جاگے فرمایا اکبر کدھر آئے ہو؟ عرض کی تھی بابا میں 18 سال دا ہو گیا. فرمایا جی بیٹے ماشاءاللہ. عرض کی تھی ابو جی میں کدے کو جو منگیا تھے نے لاڈلے پتر میرے تے تو ہاڑے بھی ہیں اللہ سارے دے سلامت رکھے پر کسے دے ڈے لاڈلے نہیں جڑے حسین دے لاڈلے نے. میرے امام نے پچھلے 18 سالہ بل جھاتی ماری تے خیال آیا انہیں تے باقی کدے کو جو منگیا ہی نہیں کدے فرمائش ہی نہیں کی تھی. سینے لا کے فرما لگے ابو دیئے جانے کدے مانگ کے ویختے صحیح میں ساری کائنات تیری ظلف دے کنڈل تو بار دے وہاں تیری شکل میرے نانے نہ مل دیئے. اور جنہوں لوگ مدینے علی اکبر نہیں سن کہندے مدینے لوگوں نے شبیح مصطفیٰ کہندے سن. وہ دی شکل یعنی مصطفیٰ نال مل دی انہوں ویخ کے لوگوں نے مصطفیٰ دا چولا پہندہ پنجابی جکمہ چولا پہ جاؤ. وہ قرآن دا ایڈا سونا کاری جدو دادی دے حجرے چ بیٹھ کے قرآن دی تلاوت کر دے تو مدینے دی گلیاں چ دی تلاوت سنن والے دے میلے لگ جاندے. میرے امام نے فرمایا بیٹا کی چاہتے ہو؟ عرض کی تھی بابا کو جو مانگ لما. فرما بیٹا مانگتے صحیح. عرض کی تھی بابا میں کربلا جاؤں دی اجازت لینا ہے. علامہ عبدالغفار صاحب علامہ صاحب میں کربلا دی تاریخ پڑھیا دو موقع کربلا دی میدان چاہے جدو امام غش کھا کے زمین تے ڈگے. پہلا موقع ادو آیا جدو امام حسن دا پتر امام قاسم اجازت لینا ہے. تے دوسرا موقع ادو آیا جدو شہزادہ علی اکبر اجازت لینا ہے. پتر نے باپ دے قدم چم چم کے جگہ اٹھ کے نا تے پتر نے قریب بٹھا کے فرمان لگے اکبر تو اجے چھوٹا تو باپ نہیں نہ بنے. تینوں نہیں پتا اولاد دے بارے باپ دے دل دے خیالات دے تصورات کے میں ہوندے نے جذبات کے میں ہوندے نے. فرمایا پتر جدو پتر جوان ہونا تے وڈیرے پیوان دے جنازے چک دے پر اللہ نہ کرے جو کسے وڈیرے باپ نو جوان پتر دا جنازہ چکنا پہ جاوے نا تے باپ پتر جوندہ ہی مر جاندہ. تے سینے لا کے فرمان لگے تو جان دی گل نہ کری میرے کل ہون اس عمرے بڑھے بھارے تیری لاش جوان نہیں چکی جانی. علی اکبر نے بھی ہاتھ جوڑ کے عرض کی تھی بابا جی تو ہاڑے کلو میری لاش نہیں نہ چکی جانی تے میرے کلو بھی تو آڑے سر تو نانے دی دستار ڈگ دی نہیں بکھی جانی. عرض کی تھی بابا اپنے بھی گئے تے بیگانے بھی گئے نہ میں نے پتر نہیں کو غلام سمجھ کے اجازت دے دے. کل دا مورخ کے در کتاب چ اے نہ لکھے حسین نے کربلا چ لوگاں دے پتر تے مروا دیتے پر اپنے سینے لائی رکھے. عرض کی تھی بابا میں نے بھی جامن دے. سینے لا کے فرمایا میں تنہیں جانتے دے ماں پر پتر جدو تو پیدا ہویا سا نا تو تیری پھپھو زینب میرے گھر آئی تھی انہیں اکھے جدو بھتیجی ہومن تے بھائی اپنی بہنوں نے کوئی لاغ دے کے پیار کر کے ٹور دینے تے زینب آ کے اکھے حسین میں نے بھی اللہ نے سونا جب بھتیجہ دیتا ہے جب میں بھی آئی ہاں نا ویر دے بوئے تے سخیاں دا پتر ہیں تے میں نے بھی کچھ دینا تے میں اکھے سی زینب آج جو مانگے کہ دیواں گا اللہ نے میں نے پتر عطا کیتے تے زینب نے جولی پھیلا کے اکھے سی جو کچھ دینا ہی تے میں نے اکبر ہی دے دے تے میں تینوں اٹھا کے تے پھوپھو دی گوچ رکھ دیتا سی تے پتر تیرا باپ تے میں پر تینوں پالیا زینب نے میں جا جے پھوپھو اجازت دے دیا تے میں بھی دے دے مانگا. شہزادہ علی اکبر ٹورے ٹورے تے پھوپھو زینب دے خیمے جا گئے. زینب نے دو نکیاں نکیاں لاشاں رکھیاں کدے آن دا منہ چم دی سیدہ زینب کدے محمد نو چم دی نالے فرما دیا میں اٹھو جاندی واری ماں کہہ جو نو جمانے در شہزادہ اکبر خیمے دی اندر آ گئی. سیدہ زینب پترہ دیا لاشا دی اٹھ کے اکبر نو سینے نال لایا. فرما دیا میں پھپھو دیے جانے کدھر آئے. عرض کی تھی پھپھی اماں سخیاں دی بیٹی سخیاں دی بہن آپ بھی سخیاں ہیں سخیاں تیرے بوئے دا سوالی بن کے آیا. فرما دیا میں اکبر پتراؤ تیری پھپھو تیرے تو قربان جاوے. بے اکبر پترا پانی نہ مگی اج پھپھو کل پانی کوئی نہیں اج کھانا نہ مگی پھپھو کل کھانا کوئی نہیں بے جان منگے گا دے دیواگی. اکبر نے پھپھو نو سینے نال لایا کہن لگے پھپھی اماں
میں جان لین نہیں آیا میں تے جان دین دی اجازت لینے آیا سیدہ زینب غش کھا کے زمین تے ڈگ پئی امام حسین زینب دے خیمے دے اندر آئے فرمایا اکبر پترا پھپھو دے قدمہ تے اونٹ رکھ دے اکبر نے چمک قدمان تے پھپھو نو جگایا اٹھ کے فرما دیا وے اکبر جان دیا گلا نہ کری پھپھو مر جائے گی فرما دیا وے اکبر تینوں ویکھنیاں نانا یاد آئی تے تینوں ویکھنیاں پتر بھول جاندے نے وے اکبر جان دیا گلا نہ کری میں تینوں نہیں جان دینا اکبر خیمے دی نوکر جو بے کے روئی جا رہے قریب آکے فرما دیا وے رونا کیوں ہے کہن لگے پھپھی اماں مدینے فرما دیا سو اکبر پترانا لوں بھی پیارا ہے تے ایتھے آکے مکر گیا فرما دیا وے میں دیا گلا کیوں کرنا ہے عرض کر دینے پھپھی اماں جے اپنے پترانو شہادت دا جام نوش کرایا جے میں پترانا لوں پیارا ہوں پھپھو منو جا لین دے سیدہ زینب متھا چمیا فرما دیا نہیں بے میں دیا گلا نہ کر جا میں تینوں نانے دے حوالے کرنی آؤ اکبر نو جڑے ملے پھپھو نے اجازت دے دیتی میرے امام اکبر نو لے کے خیمے دے اندر آئے اپنے پتر نو حوران دا دولہ بنایا اج سویرے ماما بچے تیار کر دیا نہیں تے ماما کہہ دیا جاؤ یہ پترہ ذرا اپنے ابو نو دکھا کے آؤ واہ حسین تیرے حوصلے تو صدقے جاؤ اکبر نو تیار کر کے فرما دینے پترہ جا جاندی باری ذرا اپنی ماں نو بخا کے آؤ اکبر ٹورے ٹورے امیں لالا دے خیمے دے اندر آئے ماں نے سینے دے نال لایا امی کہن لگی بھی اکبر کدھر آیا ہے کہن لگی امی جی بولیا چلیا معاف کریا جائے امی تو آڈا اکبر ٹھر چلے آئے اج پتر ٹر دے سکول جان دے ماما تیار کر دیا نے تے ماما کہہ دیا میں خیری جاؤ خیری آؤ ماما پترانو ٹھور کے کہہ دیا نے میں نکیا بڑے دے نال رہنا ہی بڑے نو کہہ دیا میں نکے دا خیال رکھنا ہی تے ماما کہہ دیا میں کٹھے جایا جائے کٹھے ہی آیا جائے اس ماں دے حوصلے تو قربان جاواں میں ساری کائنات جذبے جذبے ممتا تو قربان کر دے وہاں او تے ممتا ہی قربان کیتی بیٹھی ہے پتہ ٹور دے ماما کہہ دیا میں خری جاؤ نوا کہہ دیا ربا جاندیاں دی کنڈ ویکھی ہے اوندیاں دے چہرے وکھا دیویں اس ماں نے پتر نو زندگی دی دعا نہیں دیتی سینے لا کے کہن لگیاں وے اکبر ٹر چلے ہیں وے پترا ماں دی لاج رکھ کیوں نہیں اکبر نے عرض کی دی امی لاج کیویں رکھی دی ہے فرما دیا عباس دے بازو کٹے گئے نے انہیں اپنی ماں مل بنی دی لاج رکھی آؤ بے قاسم دیاں پسلیاں ٹوٹ گئیاں انہیں اپنی ماں میں فروا دی لاج رکھی آؤ بے نکے جے اصغر نے اپنی ماں میں رباب دی لاج رکھی آؤ او بھی علی دے لال نے تو بھی علی دا لال ہے بے میں نو شرمندہ نہ کری ماں دی لاج رکھ کے ہونی آؤ عرض کی دی اما لاج کی میں رکھنی ہے فرما دیا باز دے بازو کٹے گئے انہیں ہائے نہیں کی تھی نکے جی اصغر نو تیر لگی آئی انہیں ہائے نہیں کی تھی بے اصغر لاج رکھی اکبر پترا بے تیر وجہ ہائے نہ کری جدو تیری لاش آوے ایک بھی تیر کنڈ تے نہ آوے سارے سینے تے کھا کے ہونے نہیں اصغر نے مان جب ہمارے آؤ اکبر کہن لگی اماں تیری انج لاج رکھ کے آواں گا قیامت تک پتر میرے تے ناز کرن گئے ماما تیرے تے ناز کرن گئے ماں نے اجازت دیتی تھے میرے ماں پتر نو خیمے چل لگے کربلا دی تیاری کرا کے گھوڑے تے سوار کیتا نا تے تھپکی دے کے فرما دینے ٹر چلے ایک گل یاد رکھی تو ہاشمی خون ہے اسی جڑے ہاشمی ہونے نا جدو میدان جہاد تے جنگ جو اتر جائیے تے یا جت کے ہونے تے یا شہید ہو کے ہونے تے
اکبر علی دے خون نو اج لیک نہ لاویں پترا یا جت کے آویں تے یا شہادت دے مرتبے لے کے آویں عرض کیتی بابا تسی ویکھو اج میں کردہ کیا میری ملت دے نوجوانو شہزادہ علی اکبر جدو اپنی سواری تے کربلا دے میدان چ آئے نا تے ابن سعد ظالم بے کے کہہ لگا تیر مارو کوئی یزیدی تیر نہ اٹھاوے انہیں دوسری باری آکھا تیر مارو کوئی تیر نہ اٹھاوے انہیں تیسری باری آکھا تیر مارو کوئی تیر نہ اٹھاوے ابن سعد کہنے لگا مار دے کیوں نہیں یزیدی فوجی بول کے کہنے لگے ظالمہ دو گڑیاں ٹھہر جا محمد دی تصویر تا ویکھ لے جڑے نبی دا کلمہ پڑھے ہوں نبی دی صورت نظری آدھی دو گڑیاں نبی دا چہرہ ویکھ لے شہزادے نے ویکھا نا میرے تے حملہ ہی کوئی نہیں کر رہا او محمد دی کچھار دا شیر گرجیا نوجوانوں شہزادی علی اکبر نے آپ یزیدیاں دے حملہ کر دیتا ہوں یزیدیاں دیاں دوڑاں لگ گئیاں جدر اکبر دی تلوار جاری گاجر مولی فصل وانگ کٹ دے جا رہے یزیدیاں دیا گردنا انجی اڑ دیاں نے جی میں خزانچ درختان دے پتے اڑ دینے امام حسین فرما رہے بایوں پترہ بڑا سونا پیا لڑنا ہے ابن سعد شمر نو پوچھ دے کون ہے تین دن دا پیا سائنج پیا لڑ دائے شمر کہن لگے دا ناؤ علی اکبر ہے اے پترہ علی دا ہے ابن سعد لباچ جملہ نکلے آؤ کہن لگا من نہیں پوے گا شیران دے پتر شیری ہوں دے شیران دے پتر شیری ہوں دے نوجوانوں چانک شہزادہ خیمے والے آ رہے آؤ میرے امام فرما دنے اکبر لوٹ جاؤ پتر آیا کھیا بھی سی امینو میرے امام اشارہ کر دنے اکبر لوٹ جاؤ شہزادہ پھر بھی خیمے والے آ رہے آؤ آکے بابا نو جپاؤ مارے آؤ فرمایا اکبر کدھر آیا ہے عرض کی تھی بابا نہیں لڑے آ جاندہ آؤ کہتے دو گھٹ پانی مل جائے آج یزیدی گھر کوئی نہیں جاؤنا دیوان گیا میرے امام نے اپنی زبان کٹ کے بکھایا فرمایا پترہ پانی تے کوئی نہیں آجا میری زبان چوس لیں اس زبان محمد دی زبان دے چوسے لینے اکبر نے بابا دی زبان چوسی حوض کوثر دے لطفے آگئے لوگوں اکبر نے دادا دمیوں کے جڑے بلے حملہ کیتا کربلا دی ریدہ طوفان اٹھے آؤ کچھ بھی نظری نہ آیا بے ماں دکلے جا کھمب گیا امی لالا کہن لگیاں لج پالا بیکھیا جے میرا اکبر کتھے گیا ہے امام فرما دنے بی بی حوصلہ رکھ او بیخ جدر یزیدی پہ دوڑ دے جاندین پیچھے تیرا ہی شیر لگا بیخ جدر یزیدی جا رہی پیچھے تیرا ہی شیر لگائے نوجوان کا ظالم نے نیزہ مارے اکبر دے دل چپار گزر گیا اکھا گیا دیر آیا خیمے بلبے کے کہن لگی اماں دس تیری لاج رکھی ہے کہ نہیں ماں دی چیخ نکل گئی فرما دیا بے اکبر لڑی جو دے تو میں نو بڑا ہی پیارا ہے پر کی کراں کملی والا تیرے نل بھی پیارا ہے اکبر جڑے بلے زمین تے ڈگن لگے کہن لگے ادرکنی یا ابتاؤ ابو جی میں نو پھڑیا جائے او باپ جوندہ ہی مر جاندہ جائے جدے کنا چو پتر دیئے دی آباد آ جائے میرے امام کربلا دے بدون وال دوڑ پہ فرما دنے اکبر جے جائینو میں تیرا ابو پہ آیا نا میرے امام کدے دوڑ دیتا ہے جاندنے کدے پائیں جاندنے یزیدی کہن لگے پتر سامنے پیتر پیدا ہے حسین دائیں پائیں کیوں جانے فرمایا ظالموں پتر رکھا دا نور دینے اور پتر ٹر جان کھانا بھی نہیں آیا جاندیاں نے فرمایا اکبر ایک باری بابا کہہ کے بلاؤ اکبر نے آواز دیتی بابا آیا ہو جائے میرے امام آواز بل دوڑے جا کے پتر دا سر گودی چے رکھے آؤ عرض کی تھی بابا ذرا سینے چنے دا کڑیا جائے اج میں یزیدی گھر کوئی نہیں جانا دینا میرے امام نے نیزہ کڑیا خون دا فوارہ نکلے آؤ
عرض کی تھی بابا جا کے نانے نو کما گا بے سینے دے خون دے کے آئے آئی آخری ہچکی آئی عرض کی تھی بابا سینے لایا جائے میرے امام نے پتن آخری ویلے جب مارے آئی اکبر سے درد نال رہے فرمایا اکبر رونا کیوں ہے امی نو ملنے خیمے چلے چلاؤ پھپھو نو ملنے خیمے چلے چلاؤ سکینہ نو ملنے خیمے چلے چلاؤ عرض کی تھی بابا میں کسے نو نہیں ملنا فرمایا رونا کیوں ہے کہنے لگے بابا میں رونا میرا ابو کلا رہ گیا جائے لوگوں میرا بابا کلا رہ گیا جائے اکبر دی روح نے جڑے بلے پرماد کی تھی میرے امام پتر دی لاش چکے خیمے والے آ رہے نالے آسماؤں نے بلے بے کے فرما دینے اے ہاتھی اٹھا کے کرو دعا اللہ پاک میارے جوان پتر کسے دالوں کو اللہ پاک نہ مارے کربلا دے میدان چی امام علی مقام دی عمر مبارک 56 سال 5 مہینے تے 5 دن سے پر راوی لکھتا کہ اتنی عمر دے باوجود جسم دا اقبال بھی ہے جو چٹا نہیں سارے وال کالے سن پر جدو اکبر دی لاش چکر لگے دکھ نہ سارے جسم دے وال چٹے ہو گئے پتہ نہیں کیڑا کیڑا دکھ سی ہوں دے سینے سیدہ شہربانو بلوے کے تے حضرت زینب فرما دیا انہیں بابی شہربانو ویخ میرے ویر نو آج پتران دے دکھ بڑھا کر گئے میرے امام نے لیا کہ لاش جڑے بلے اکبر دی خیمے چ لٹائی نا سیدہ زینب دوڑ کے آکے اکبر تے سینے تے لیٹ گئی فرما دیا اکبر پتر اکبر اکبر کوئی آواز نہ آئی تے روح کے فرما دیا ایک بار بلاندی سا 10 بار بولتا سا پھپھو بلاندی یہ بولتا کیوں نہیں ام لیلہ ماں نے آکے متھا چمیا تے فرما دیا لے وے پترا حوالے رب دے تے میں راضی تیرے تے ہوئی وچ دربار نبی سرور دے لاج میری رکھی ہوئی میرے امام اکبر دی لاش تے کھلوتے یاد ہے پھر اس سگرہ دا خط آیا تے خط چ لکھا سی اکبر انج نہیں کری دا پردیسا پہنا نہ انج نہیں کری دا تے خط سینے تے رکھ کے فرما دینے اٹھ پردیسن بہن تے ویرا بہن پہ یاد کر دیا گرامی قدر حضرات اکبر دی لاش پڑ کے میرے امام مدینے والموں کر کے فرما دینے سگرہ اڈی کان چھوڑ دے ان قیامت نو نانے کو لے جا کے دے ویر نال ملاقات کر لویں او کیڑی قربانی جڑی کربلا دے میدان چ میرے امام نے نہیں دتی اکھے جنہ دکھاں وچ دل بر راضی تے سکھ نہ تو وارے دکھ قبول محمد بخشا راضی رہن پیارے نوجوانوں کرتی ہے پیش آج بھی شہادت حسین کی آزادی حیات کا یہ سرمدی اصول چڑھ جائے کٹ کے سر تیرا نیزے کی نوک پر لیکن یزیدیوں کی اطاعت نہ کر قبول اللہ تعالیٰ امام حسین تے انہوں دے پترہ دی شہادتاں دا صدقہ اس ویڈے نے ہمیشہ آباد رکھے اون جان والے نو اللہ برکات عظیم عطا فرمائے آمین و آخر دعوانا الحمدللہ رب العالمین اللہم صلی علی سیدنا و مولانا محمد و علی آل سیدنا و مولانا محمد و اصحاب سیدنا مولانا محمد و بارک وسلم الہی نبی پاک دا صدقہ سڑی عجزان حاضری قبول فرما تمام صاحب برادران جنہوں نے اپنے بزرگان دے سارے ثواب اس محفل مبارکہ دا جی اس محفل مبارکہ دے نقاد کیتا الہی تمام مرحومین دی بخشش فرما خصوصاً حضرت جناب حضور امام الشہداء امام الشہداء حضرت سیدنا امام علی مقام تے عبد الفقہ دی بارگاہ چیدہ ثواب پیش کیتا قبول فرما ماسٹر محمد افضل صاحی صاحب دی روح پر فتوح نوی دا ثواب پیش کرنے مولا امام علی مقام دا صدقہ قبول فرما کہ انہاں دے درجات دی بلندی فرما اہل خانہ دی جتنی عزیز و قربا دور ندیک دے رشتہ دار چلے گئے تمام دی روحانو دا ثواب پیش کیتا قبول فرما انہاں دی زندگی دی نیکیاں قبول فرما کہ اجر کثیر عطا فرما صغیرہ کبیرہ گناہاں دی معافی نصیب فرما اسی جتنے حاضرہ ساڑھے بھی جتنے خبیش و قربا چلے گئے دار فانی چھوڑ کے دار بقا چا داخل انہاں دی روح نے دا ثواب پیش کیتا قبول فرما نبی پاک دی آل اطہار دا صدقہ مولا تمام بھی اولادنو نیک تے سال اولاد عطا فرما
جناب عیسائی برادران دے الہی تمام دے اہل خانہ دے ساڑے تمام دے رزق حلالش کشادگی تے وسعت عطا فرما کاروبار مال جان صحت عمر عمر رزق کمائی چ برکت عطا فرما ساڑی تمام دی روحانی جسمانی مرضاں تکلیفاں مصیبتاں پریشانیاں دور فرما پریشان حالاں دی پریشانیاں دور فرما مقروضاں نو قرضے تو نجات عطا فرما الہی بیماراں نو صحت کاملہ عاجلہ نافع عطا فرما امام علی مقام دے آخری سجدے دا واسطہ سانو 5 گانا نماز با جماعت دی سجدے دی توفیق عطا فرما الہی نبی پاک دی دعاواں دا صدقہ ساڈیاں دعاواں نو قبول تے مستجاب فرما رسول عربی صلی اللہ علیہ وسلم دے گنبد خضرا دی بیت اللہ دی ہر سال بار بار زیارت تے حاضری عمرہ تے حج نصیب فرما الہی اٹھے ہوئے ہتھاں دی لاج رکھ سخیہ تیرے بوئے تے آیاں سوالی بن کے نبی پاک دے جوڑے پاکاں دی خیرات عطا فرما تے ساڈیاں جھولیاں نو اپنی رحمت نہ بھرپور فرما ساڈیاں اولاداں نو نبی پاک دی اولاد پاک دا صدقہ نیک تے صالح زندگیاں نصیب فرما علماء کرام تشریف فرمائیں الہی تمام دے علم و عمل فضل دے اندر رزق دے اندر اضافہ فرما گھراں چ خیر و برکتہ دا نزول فرما و افوض امری الی اللہ ان اللہ بصیر بالعباد اگر دعوت امرت کنی بر قبول منو دستو دامان آل رسول و صلی اللہ تعالی علی رسول خیر خلقہ محمد و آلہ و اصحابہ اجمعین برحمتک یا ارحم الراحمین.